اپنے گھر دے اندر گھر ویندے جیڑا مہمان گھر دے دادا ہوئے بندہ ان مہمان کو اپنے گھر دے اندر گھر ویندے جیڑا مہمان ان دے گھر دے دادا ہوئے اللہ اکبر کبیرہ اللہ بھی اپنے گھر دے اندر حکم آونے دے جرا اللہ دے گھر دے دادا ہوئے جرا اللہ دے گھر دے دادا ہے اللہ بھی اپنے گھر دے اندر حکم آونے دے جرا اللہ دے گھر دے دادا نہیں بے شک دے کول دنیا ہوئے بے شک دے کول کوٹھی ہوئے بے شک دے کول بنگلہ ہوئے بے شک دے کول کارا ہوئے بے شک دنیا دی ریل پیل ہوئے دنیا دی ریل پیل دے اندر اللہ نے کامیابی نہیں رکھی اللہ نے کامیابی رکھیے تو فرمایا اپنے ذکر دے اندر رکھیے اللہ نے کامیابی رکھیے تو نماز دے اندر رکھیے اللہ نے کامیابی رکھیے تو قرآن دے اندر رکھیے اللہ نے کامیابی رکھیے تو سونے نبی دی سنت دے طریقے دے اندر رکھیے فرمایا جرا رب دے گھر دے داد ہے اللہ حکم اپنے گھر دے اندر عمل دی توفیق عطا فرمائے جیڑا بندہ اللہ دے گھر دا داد نہیں اللہ ورمے دے تم میرے گھر دے داد نہیں بھی وہ بندہ اپنے گریبان دے اندر جھانکے وہ بندہ اللہ دی بارگاہ دے اندر روے وہ بندہ اللہ کو معافی منگے اللہ کہ غریب تو تیرے گھر دے دادا ہے فلاں مسکین تیرے گھر دے دادا ہے فلاں یتیم تیرے گھر دے دادا ہے جڑا 5 وقت اللہ دے گھر دی حاضری کھڑا دے دے 5 وقت اللہ دے گھر دے اندر سجدہ کھڑا کرے دے ربا غریب تیرے گھر دے دادا ہے تے میں تیرے گھر دے دادا کیوں کہنی ربا میں کو کیوں نہیں آمن دے گا اللہ اکبر کبیرہ اللہ بننے دے جنہیں دل میں تڑا پوچھے تے میرے گھر دے دادا ہوئے بھائی مسکین تے غریب کیوں نہ ہوئے میں اللہ کو توفیق عطا فرمانے سامنے تائے مساجد اللہ دا گھر ہے اور علماء دی زیارت کرنا عبادت ہے اے لمحات بڑے قیمتی لمحات ہیں اے منٹ تے سیکنڈ جرے آپا اللہ دے گھر دے اندر لے ویسو حدیث پاک دے اندر ہم دے توارے میرے نبی آمنہ دلال محمد رسول اللہ آقا صلی اللہ علیہ وآلہ وسلم رحمت والے نبی امام الانبیاء آمنہ دلال فرمیندن سونے نبی پیارے نبی مٹھے نبی امام الانبیاء پارے میرے نبی فرمیندن اللہ دی دھرتی دوتے بری تو بری جگہ میرے نبی آمنہ دلال فرمیندن اے بازار ہے بری تو بری جگہ اللہ دے نبی فرمیندن بازار ہے انہا مطلب اے نہیں کہ بندہ بازار دے اندر نہ ونجے بازار دے اندر ون سکتے لیکن اللہ دے نبی نے فرمایا بری تو بری جگہ یہ جڑے بازار ہیں یہ بری تو بری جگہ ہے اتھا بد نظری تھی دیئے اتھا بے پردہ عورتہ بازارے نے اندر ہونے فرمایا اتھا انسان بد نگاہی تے بد نظری دے نال اپنا وقت گزرے دے حضور علیہ السلام فرمیندن بہترین تو بہترین جگہ سونی تو سونی جگہ اعلیٰ تو اعلیٰ جگہ اللہ دے نبی فرمیندن ای دھرتی دوتے اگر تسا گولنا چاندے وے تا بہترین تو بہترین جگہ مسجد اللہ دا گھر ہے بہترین جگہ کیا ہے مسجد ہے بہترین جگہ اللہ دا گھر ہے فرمایا بہتری اللہ دے گھروں من سے عزت اللہ دے گھروں من سے مقام اللہ دے گھروں من سے شان اللہ دے گھروں من سے آپ تو اپنا تعلق اللہ دے گھر دے نال دے اپنے دل والے تارا اللہ دے گھر دے نال لا چاہ اپنے دل والے تارا اللہ دے گھر دے نال جوڑ چاہ اللہ فرمیندے دنیا دیتے بہترین تو بہترین جگہ اے مساجد سے اللہ دا گھر ہے اللہ فرمیندے میرا گھر ہے میرا بندہ جنا تعلق مسجد نال ہے جنا تعلق اللہ دے گھر دے نال ہے سونے نبی فرمیندے ایماندار ہون دی گواہی دے دو جڑے بندے دا قدم مسجد والے پاسے اٹھدا پے کتنا بندے کہیں دا
قدم عیاشی والے پاسے اٹھ دے، کہیں دا قدم فحاشی والے پاسے اٹھ دے، کہیں دا قدم ویسیار والے پاسے اٹھ دے، کہیں دا قدم جوئے تے تاش والے پاسے اٹھ دے، کہیں دا قدم بے حیائی تے اوریانی والے پاسے اٹھ دے۔ قربان ونجا میں انہاں قدماں دے تو جڑے قدم اللہ دے گھر والے طرف اٹھ دے پین، فرمایا اے غریب دا قدم اے اللہ دے گھر والے پاسے اٹھدا پے، قدم چلدے چاہ کے اللہ دے گھر والے پاسے آندے، اگو اللہ دا گھر بھی سونا ہے جڑے